پنجابی پیاریو، جیون جوگیو، ساڈی لگ بھگ 65% آبادی دا روزگار زراعت تے زرعی انڈسٹری نال جڑیا اے۔ جدوں زراعت تے زرعی انڈسٹری ترقی کردی اے، اوس سمیں ساڈے کسان تے کساناں نال جڑی ہوئی لوکائی دا جیون وی سوکھا ہو جاندا اے۔ جدوں کسان تے کڑکی آؤندی اے، اوس سمیں اک کسان ای اوکھا نہیں ہوندا، سگوں زمینداری نال جڑے ہوئے سارے طبقے ای متاثر ہوندے۔ اساں چاہندے ہاں کہ ساڈے دیش وچ خوشحالی آوے، GDP وچ وادھا ہووے، سانوں اپنے کساناں نوں خوشحال کرنا پوے گا۔ ساڈے ویکھن وچ آیا اے کہ ساڈی سرکار تے آرمی چیف زراعت نوں ترقی دین وچ سنجیدہ نیں۔ اوہ بنجر زمیناں نوں آباد کر رہے نیں، نویاں نہراں کھن رہے نیں، جدید ٹیکنالوجی دی ورتوں نال زراعت متعارف کروا رہے نیں، جو اک سراہن یوگ عمل اے۔ بطور کسان میں کساناں دے کجھ مسائل وی سانجھے کرنا چاہواں گا۔ مینوں امید اے صاحب اقتدار لوک اس تے وی خصوصی توجہ فرمان گے۔ پچھلے سال کنک the rate مناسب نہیں ملیا، نہ ای سرکار نے کنک خریدی تے گورنمنٹ نے کنک نہ خریدن کارن کنک the rate بالکل تھلے آ گیا۔ اتے فلور ملز مافیا نے کساناں دی اس مجبوری توں فائدہ چکدے ہوئیاں بہت تھوڑے مل تے کنک چکی۔ کساناں نوں مجبوراً ویچنی پئی، کیونکہ نویں فصل دی کاشت لئی کھاد، سپرے، بیں تے پانی درکار سی۔ فیر اوہی کنک فلور ملاں نے کئی گنا منافع تے ویچی۔ کسان نوں ایہدا ککھ فائدہ نہ ہویا۔ انج ای مونجی تے تلاں دے ریٹ نال ہویا۔ اسو طرح بجلی the rate بہت زیادہ ہون کارن ٹربائناں دا بل دینا وی کساناں لئی اوکھا ہو گیا۔ کھاد، بیں تے سپرے دے تاجراں وی کساناں نوں رج کے لٹیا۔ پنجاب دے کاٹن ایریا چ کجھ عرصے توں لوک کپاہ دی تھاں آلو تے مکی گڈ رہے سن۔ جو کسان کپاہ نال چمٹے ہوئے سن، اوہناں نوں وی ریٹ نامناسب ملیا۔ بیں تے دوائیاں آمدن نالوں کئی گنا مہنگیاں ہون پاروں لوکاں ایہدی کاشت وی ہور گھٹا دتی، جیہدا نتیجہ ایہہ نکلیا کہ جیننگ فیکٹریاں بند ہونا شروع ہو گئیاں۔ ایہدا اثر ٹیکسٹائل ملز تے وی پیا۔ اج پنجاب وچوں لگ بھگ 125 ٹیکسٹائل ملز بند ہو چکیاں نیں۔ انج بے روزگاری وچ وادھا ہویا، جیہدے اثرات پورے معاشرے چ نظر آ رہے نیں۔ پچھلے سال کنک وچ گھاٹا پین کارن اس وارے کساناں کنک بہت گھٹ گڈی اے۔ خطرہ اے کہ شاید سانوں ایتکیں باہروں کنک مہنگی نہ منگوانی پے جاوے۔ اسو طرح پنجاب وچ کماد دی فصل اے۔ گنے دے کاشتکاراں نوں کھنڈ دے ریٹ مطابق ریٹ دتا جاوے تے فوری ادائیگی کیتی جاوے۔ سرکار نوں بنتی اے، جس طرح پنجاب دے بنجر علاقیاں چ نویاں زمیناں آباد کر کے نویں ٹیکنالوجی متعارف کرائی جا رہی اے، ایہدے نال نال نہری پانی دا وی ودھیا بندوبست کیتا جا رہیا اے۔ یقیناً ایہدے نال زراعت وچ بہتری آوے گی، پنجاب وچ خوشحالی آوے گی۔ زراعت وچ ہور بہتری لئی کھاد، بیں تے سپریواں سستیاں کیتیاں جاون، بھاویں ایہدے لئی پنجاب سرکار نوں کولوں پیسے دینے پین۔ انجے کساناں کولوں اوہناں دیاں فصلاں مناسب ریٹ تے خریدن دا وی پکا پیڈا بندوبست کیتا جاوے۔ کسان خوشحال تے دیس خوشحال۔ جیوے پنجاب، سدا جیوے۔